السلام علیکم جی. ماشاءاللہ کیج ہاؤس جلال گڑھ جٹاں اے ملک وکاس صاحب نے انہاں دیاں کابکا ریڈی ہو گئی نے برنالے تو ملک وکاس صاحب نے 6 فٹ ہائٹ ہے کابک دی 3x2 دا ہانا ہے 1.5 فٹ اچا ہانا ہے مچھر والی جالی لگی ہے اتنے چین والی جالی لگی ہے باہر آسمان لگا ہے ڈرنکر ہے اے باکس ہے دانے آتے اے پانی آتے ڈرنکر اندر ٹرے جی انڈے والا انڈے آتے ٹرے پہ تھلے ٹائر لگے ہیں فل وی آئی پی کام کیتا ہے اے ملک وکاس صاحب دی فرمائش تے اے سائڈا تے جا اے وشکار وشکار جڑی دوویں وشکار سائڈا نے انہاں دی جالی لائی گئی ہے تاکہ کابکا آپس ہی جڑ جان.